ان اکھیاں نال ڈٹھا بھی سویرے نوجوان لڑکیاں اللہ جانے کہیں دی عزت آئی فرمائے باہر نکل آندیاں ننگیاں ہوندیاں نے اسی مجبور سے کیونکہ نوکری جو سے انہوں نے چھپیں دیا سے او شراب دے اندر دھوتوں نیاں او نوجوان آدم اے سوچے نمی اللہ دی طرف پتھر ہی جاتے ڈھاسن لیکن اللہ تعالیٰ نے یہ جو بندوبست کیتا کہ ادھر نشان بھی مٹ گئے ہنی مون جڑا ہوٹل ہے اتھے نشان بھی کوئی نہیں بارندہ علاقہ ہے فرمائے اتنا بے حیائی ہے ای وجہ نال اللہ فرمائے دے جڑا تسی زمین دے حق پورے نہ کرے سو زمین اوے جڑے میرے بندیاں دی قائل ہے جڑا میرے بندیاں دی آنکھاں منے نہیں ہے جڑا بندہ خدا دے حقوق بھی پورے کرے رسول اللہ دے حقوق بھی پورے کرے شریعت دے احکام منے ای زمین نے اللہ نال وعدہ کیتے فرمایا یا اللہ میں ہاں تو زمین لیکن تیرے ہر بندے دے آنکھاں منے سا جڑا بندہ تیرا آنکھاں منے سی جڑا بندہ تیرا آنکھاں منے سی میں ادھر ہر آنکھاں منے سا ہن تو صاحب تو حضرت جی دا کوئی دلیل دے میں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک ہے جنہوں نے اللہ دا آقا منے ہے رسول اللہ دا آقا منے ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک ہے اے جڑی پانی ہے سمندر ہے زمین ہے اے اللہ دی کائنات دے اندر اللہ دی مخلوق ہے اے ساری کائنات خدا دی مخلوق ہے مخلوق دے اپنے اپنے رنگ انتے قسمانے اے پتھر بھی خدا دی مخلوق ہے درخت بھی خدا دی مخلوق ہے پیدویش اس مالک و خالق و مالک مولا دیے اللہ فرمائے دے میرے بندے اگر تائیں میرا آقا کما حق ہوں منے میری مخلوق دی مجال نہیں کہ تیرا آقا نہ منے سیدنا عمر فاروق دی دور مبارک چے ایک ٹولا وفد بن کے آیا فرمایا یا عمر دریائے نیل سالے نال وانا ہے پانی نہیں دینا کیوں نہیں دینا فرمایا ہر سال نوجوان کڑی سج دھجا کے ہیراں کے لا کے گانے پوا کے ہار سنگار لوا کے وچکار سمندر دی کھڑی کرینیاں پانی چل پونے کڑی بھی نال لے وینے پانی چلدا سال رانے اے عمر تو امیر المومنین ہے سبحان اللہ تو مسلمان دا امیر ہے تینے اللہ تعالیٰ نے رسول اللہ نے جو احکام دیتے نے اللہ دا پیارا ہے یہ جو کوئی سبب فرماویاں دعا منگیاں ساڈا دریائے نیل نہیں چلدا ہن سیدنا عمر فاروق کو تائیں مسنتے بیٹھے ایویں قلم چائی دوات نیڑے کیتی کاغذ دیتے کچھ الفاظ لکھے سبحان اللہ توجہ ہے جی کچھ الفاظ سیدنا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی خلیفہ دوم میرے نبی دوجا یار تے دوجا خلیفہ آپ نے کچھ لکھیا کی فرمایا اے دریائے نیل اگر اپنی مرضی نال چلدا ہے قیامت تک نہ چل تیری پانی دی لوڑ کوئی نہیں ہے جے خدا دے آنکھیں نال چلدا ہے اللہ دے حکم مطابق چلدا ہے میں عمر ہاں میں نبی دا غلام ہاں اللہ دا سبحان اللہ سبحان اللہ اے آقا منے اے لکھے الفاظ اور توڑے کو لے پوچھ دوا دریا نیل کیڑے مدرسے چ پڑھا ہو جائے رکا پڑھیا دریا نیل کیڑے درسگاہ چ پڑھ کے آیا سی کہ وہ رکا پڑھیا تے سمجھ گئے نہیں مقصد کی ہے میں پہلے بیان کر چھوڑیا خدا دی جڑی مخلوق کی بندیاں دا آقا منے دی ہے لیکن شرط بندہ آکھن اللہ خدا دا آقا خود منے توجہ ہے نا جی اس نے رکا لکھیا بندی نو نال سمجھایا فرمایا بڑھیا ایمیں کری اے رکا چاہ دریا نیلے جی جلدی رکھی تے نس کے والا میں فرمایا عمر کیا فرمایا جلدی نسی پانی آوے سی سبحان اللہ قربان ونجا عمر پاک دی فرمان تو قربان ونجا آپ دی عقیدے تو قربان ونجا آپ دی شان تو آپ نے اتنے یقین ہے کہ میرا آقا درے نیلی مڑیندا نہیں سبحان اللہ فرمایا نوجوانا رکا رکھی تے بھج کے بس ہمیں پانی والا سی او جلدی نہیں میں نے ہے جی اس کہ جی عمر دیوے تو حضور فرمائے سو میں کرساں اور رکا نوجوان گن گیا فرمائے درمیان وچ رکھا میں مٹی چ تباہی نہیں دفن نہیں کیتا رکا میں رکھا میں بھجا اجے میں کنارے تے نہ پہنچا میری گٹاں دے پینے پول سبحان اللہ پانی پہلے گٹاں دے پہنچا میرے پیر سنڈا تھی گیا میں مسے نکلا باہر میں ویدام پانی دریا نیل بھاگ گیا دریا نیل عمر پاک دے رکے نال چلیا آج بھی چل رہے سبحان اللہ بے شک خدا دے بندے جلا کے بیان کر دین او تیں پھر آج تیں بھی دریا نیل کوئی نہیں رکیا پھر چلیا کیوں وجہ کی ہے اللہ دے نبی نے فرمایا کہ جڑا بندہ خدا دا آقا منے خدا دی مخلوق دا آقا منے نہیں سبحان اللہ بے شک ابراہیم بن ادم بادشاہ دے تساں بیان سنے ہو سی بلک شہر دا بادشاہ ایک وقت دا حاکم ہے بڑے محمل تے بخمل دے سیج تے سوندا ہونا سی ابراہیم بن ادم بلک شہر دا بادشاہ اے دل وچ خیال کردا ہے بستر تے پیار آنا تے کدی کدی سوچے نہ آدے کاش میں اللہ دا ولی ہوں سبحان اللہ مینوں خلافت مل ونجا مینوں یہ شان ملیا کہ میں جو بھی منگا تے اللہ دے دے ویا میں اللہ دا پیارا بن ونجا ہاں ہے بستر سجے سیج تے بیٹھا ہے پھلاں دا سیج تے بستر تے باقی نہیں دعاواں پہ منگ دے اچانک نہ مکان دے چھت تے ٹھک ٹھک دی آواز آئی خلیفے نو آگا باہر بھاج جے میرے مکان دے چھت تے کون بھج دے ودے
خلیفہ باہر نکلے تے بندہ خدا دا کدی سجے بھجدے کدی کھبے اس کا تلے لا ادے کیوں کی پیا کردا ہے فرمایا میرے بند بادشاہ نو آگ میرا اٹھ پھٹا ہے سبحان اللہ کی میرا پھٹا ہے اٹھ پھٹے اٹھ پھٹا ہے تے میں اٹھ پیا لبدا واں خلیفہ بھجدا بھجدا ابراہیم بن ادم بادشاہ نو آیا فرمایا سونا بندہ دے میرے اٹھ پھٹیا ہے فرمایا نو جلدی تلے لا تلے آیا فرمایا نا مرادا اٹھ پھٹے تے جنگلے گول میرے محل دے چھت کی ہے سبحان اللہ فرمایا سونیا ٹھیک ہے میرے محل دے چھت تیرے محل دے چھت اٹھ نہیں لبدا لیکن اے بھی تے یاد راز پھلاں دے سیج تے سو کے ولی بھی بندہ نہیں سبحان اللہ بے شک جو ہے نا جی فرمایا پھلاں دے سیج تے سم کے ولی بھی تے بندہ نہیں بن سکدا اس وجہ نال رب دی وقار جڑا بندے